آل محمد واجل فرجا آل محمد. سونی سونی صلوات. صلوات اپنے مالکاں دی پاک ذات تے ان پڑھو جی میں ملائکہ انہاں تے صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین. سونی صلوات. شفیع المذنبین وخاتم النبیین بالقاسم محمد وما ارسلناک الا رحمت للعالمین. نبی ذات صلوات. والصلاة والسلام علی وصیہ ووزیرہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولی ذات صلوات. والصلاة والسلام علی حسین الغریب شہید لچان بیرد کربلا جائیں کو کفن کوئی نہیں ملے. اللہ ذی کالا وقت وداعہ من الخیام یا زینب ویم کلثوم ویا سکینت علیکن منی سلام. ہونا اللہ دے حوالے. کچھ بندے رو پے ہو. کوئی بڑا وڈا مظلوم ہے زہرا دا لال. اجازت دے ہوتے مظلوم دی مظلومیت دا ایک جملہ سناوا. اللہ دے جسم اریانن جیندے تن دے کپڑے لٹے گئے. اللہ مان. اللہ دے غسل ہو دم ہو جیندے جسم دا خون اس دا غسل بنیا. اللہ دے حرم ہو
أسير في الكوفة والشام شکریہ لیا جندیاں بیڑی رول گئیاں بانی مجلس سے حکم دی تعمیل ایک لفظ پڑھنا چاہنا مصائب دا آواز پہ آندہ ہے تیرا پیو تبلیغ دے سلسلے وچوا آج کل بچڑا بغداد معلوم نہیں واپس آسے ہن کتنی مدت دے میری سینا دی تیرے پیو مظلوم کو آدھی ہو سی بس دے رہو او جڈا لگڑے گھر دیا دے ایتا آدھا ہو سی میں کو ونجن دیا میری بہو چھوٹی میں بسم اللہ کر رہا سونی مجلس شانہ پتر دا کوئی غم نہ میں نوکر جو ہویا میں غلام جو ہویا میں غلام جو ہویا میری سینا دیت تیرے پیو مظلوم کو آدھی ہو سی او جڈا لگڑے گھر دیا دے سمجھتے بیٹھے ہو ایتا آدھا ہو سی میں کو ونجان دیا وہ میری بہو چھوٹیا نوکر جو ہویا رومن والے دے گھر آباد ہو رومن والے دی نسل آباد ہو رومن والے اس پاک غم دے سوا دنیا دے ہور کسے غم وچ نہ رو بانیاں مجلس نو عزت ہوئے آبرو ہوئے مالک دکھاں تکلیفاں مصیبتاں آفاتاں اور ہر قسم دیا پریشانیاں تو محفوظ فرمائے رزق اولاد وچ خیریت ہوئے برکت ہوئے نام قاسم تھوڑے ستویں امام موسیٰ کاظم دا پتر جدہ 9 سال بغداد دے تنگ زندان تھوڑے قیدی امام نو اوکھیاں قیداں نے بھیندیاں گزر گیا ہے نا تے عید الفطر والا روزے شہزادہ پاک بازار مدینہ چاہے ویکھیا کیا ہے مدینے دے وسدے اپنی اولاد دے رلے رنگا رنگ دا لباس پا کے عیداں دیاں خوشیاں چ مصروف ہے شریف لوگوں یہ سوچ کے دیوار نال متھا لا کے کھڑو گیا ہے تے اپنے آپ نو آدھا قاسم آج اگر تیرا بھی بابا وطن پہ ہو گیا تم بھی بابے پاک دے رلے نبی دی مسجد وچ نماز پڑھے رونا شروع کیتا دیوار نال متھا لا کے سارے میرے پاس دیکھ رہے ہو ہر بندہ مجلس سے شامل ہوئے مجلس کی ابتدائے ہر بندہ اپنی اپنی بی بی پاک دے پاک بوئے تے حاضری پر فرما 10 بج کے شریف لوگوں رونا شروع کیتا سی اچانک بازار مدینہ میں پیو پتر دا گزر ہویا ہے چھوٹے بچے ہر مذہب دے بڑے ایماندار ہوندے
ईद वाला दिन खूबसूरत ते नूरानी चेहरा अखा झंझू वेख के ते छोटा बच्चा अपने प्यो कोलों उंगली छुड़ा के शहजादे दे सामने आके खड़ो गया ते फिर प्यो दे पासे देख के बाबा उरे आना ते वेख जेड़ा ईद वाले दिन रो रहा है बाबा ये कोई यतीम है। इसका प्यो आखदा है यतीम नहीं छोड़ इसनू तो बाबा है कौन ये आखदा है एक कैदी दा पुत्र सारे तो शामिल नहीं ना मैं एक लम्हा भी मजलिस पाक दा कभी जाया नहीं किया कुछ अरसे तो कोई फालतू गल में नहीं करनी पे कौन है एक कैदी दा पुत्र है शरीफ लोगों कैदी दा नाम आया हाशमी हा सैयद हा गैरतमंद हा इंज तड़पया है जिवें पक्षी को गज लगे ते पक्षी तड़पदा है तड़पदा होया दौड़दा होया घर आया है मां अजीब जा रिश्ता है जिन्हां दियां मावां होवन वो वक्त रुजाया न करे मां दी जुत्ती विच सारी कायनात की इज्जत है ये ऐसा रिश्ता है जिसका मालिक ने बदल ही नहीं बनाया मां भला पुत्र रोंदा बर्दाश्त कर सकती है बोलो नहीं फिर ईद वाले दिन जे किसी मां का पुत्र इकलिया बह के मिट्टी ते रोवे वो तो बिल्कुल बर्दाश्त नहीं कर सकती ईद वाला दिन जिस वेले कासिम बाजारे मदीना में रोंदा होया घर वापस वल्ला है ना तड़प गई है जौजा इमाम मूसा काज़म कासिम दे पास देख के दिए किस रोए मां दे कदमां ते हथ ला के रो के आदा मैनू दसे नहीं हूं मैं कैदी दा पुत्र कर सारे शामिल होवो ते दूर नहीं हटदा मजलिस तू करीब रहना लफ्ज़ कैदी आया ना बीबी आदि कैदी ना आख तेरा प्यो इस्लाम दा मुबल्लिग है कदमां ते हथ ला के आदा फिर जवाब दे जेड़ा इस्लाम दा मुबल्लिग होवे वो वतन ते धियां नूं मिलन नहीं एक दो त्रै चार साल नहीं अम्मा मुद्दत भी गुजरती है मैं रोज वेखना मेरिया सारिया भेड़ी बेचारियां ना रात नूं नींदर करेंदियां ने ना डी को आराम करेंदियां बस बगदाद दे पासे देख देख के आदियां रहंदियां बाबा अपनी कैद दी मुद्दत ते दसा वन्ने सुनदे बैठे ना बीबी आदि है तेरा मकसद मेरे नाल रहना है जिस वेले मां पूछा तेरा मकसद मां दे पासे देख के अम्मा मेरा पहला मकसद है जे मैं हुण मदीने रवां मैं बचदा ही कोई नहीं नाले जदों औलाद जवानी चढ़ पवे औलाद दा हक बनदा मां प्यो दे दुख वंडन मेरे अल वेखना है बीबी आदि तेरा मकसद कदमां ते हथ ला के अदा इजाजत दे मैं बगदाद वैना मैं बाबे दे हत्थां दे जेवर अपने हत्थां च पहना मेरे अल वेखना है बीबी आदि है के पे आखना है बाबे दे हत्थां दे जेवर अपने हत्थां च पहना अम्मा मैं गल वाला वजनी तौक अपनी गर्दन च पहना मां दे चिट्टे वाला ते बोसा दे के अम्मा मैं सुनिया है मेरे गरीब बाबे दा एडा तंग जिंदान है मेरा गरीब बाबा ना अपनी मर्जी नाल बह सकदा है ना अपनी मर्जी नाल उठ सकदा है बस शरीफा जब मां नू पता चलिया ना पुत्र ते राज खुल गया है बीबी आदि लगा वांज ए तेरे बाबे पाक भी जदों नबी दे रोजे तू कड़ियां पा के घर आया ना थोड़े जे वक्त वास्ते ते उस वेले तू पींगे विच आवे ते टुरदा टुरदा जेवर छुपा के तेरे पींगे को रुपया गुजरदा भी हा ते रोंदा होया मेरे पास देख के पे आखदा कासिम दी मां ए जदा पुत्र मेरा मैनू मिलन आवे ना इसनू रोकी ना लफ्ज में आ गया लफ्ज मेरा नहीं बुजुर्गों का है अगर जिंदा है जाकिर जिस लफ्ज है तो मालिक तौफीकात च इजाफा फरमावे अगर टुर गया है तो मालिक उसकी कबर रोशन फरमावे जिस वेले आखे ना उस वेले तू पींगे विछावे तेरे प्यो टुरदे वेले मैंने फरमाया पींगे वाला मेरा पुत्र जदों मैंने मिलन आवी ना मां कासिम दी इसनू मना ना करी के बैठे सुनदे हो इस्लामाबाद वाले शकरियाल वाले पींगे वाला जवानी चढ़ पे है अजे भी गरीब दे जेवर नहीं लगे
بس دے رہا ہوں میں بسم اللہ کر تکھے قدمہ نال جب میرے اجازت مل گئی نا ماں کو میرے پاس دیکھنا ہے تکھے قدمہ نال ٹریا بی بی آدھی رکوان میں اجازت دیتی ہے میں اے نہیں آکھیا ہونے ٹروان ٹری اس ویلے جڑے ویلے تسی مدینے ٹر دے سارے شامل ہو تھوڑے واسطے انتظار پہ کرے نا بولو تے جواب دیو بزرگ بیٹھے ہو مولا دے ذاکر بیٹھے ہو کیڑے ویلے مدینے ٹر دے اس ویلے مدینے ٹر دے نے جڑے ویلے پرندے بھی پروازاں بند کر رہے ہائے میں صدقے بھیڑا کو آرام کرن دے آپ بھی آرام فرما رات دے کسے حصے وچ میرے پاس دیکھنا بی بی پاک دا واسطہ رات دے کسے حصے وچ مدینہ چھوڑ جاویں میں بسم اللہ کرا سم پیا کیڑا سمنا ہا تہجد دی نماز تو فارغ ہو کے زوجہ امام قریبا کیا دی قاسم جاگ تیاری کر اٹھ بغداد نہیں وجنا میرے ال ویکھنا نوجوان دوستو بھاویں کتنی احتیاط نال بھیڑا تو چھپ چھپ کے سمانے سفر بندا رہیا جواب دیو بزرگ بیٹھے ہو جنہ بھیڑا دا بھیرا صرف پردیس پہ ویندا ہوئے نا اونا بھیڑا نو رات نو نیندر نہیں آندی تے جنہ بھیڑا نو پتہ ہوئے اے بھیرا نہیں پیا ویندا ہے بھیرا دا میت پیا ویندا ہے وہ بھیڑا رات نو سمجھی ہے 17 یا 18 دھیاں میرے مولا امام موسیٰ کاظم نے ساری رات مسندہ چھوڑ کے مٹی تے بیٹھی رہیاں تے ایک دوجی دے پاسے دیکھ کے آدھی رہیاں جے آج نیندر آ گئی تے ساری زندگی ہاتھ مل دیا رات مالک تھوڑی نسل تے کرم فرماوے گزارش کرنا مطلب ہے شکریال علیہ بھاویں کتنی احتیاط نال چھپ چھپ کے سامان سفر بندہ رہا مختصر جا سامان سفر بنا کے دروازہ ڈیڑی تے آیا 18 بھیڑا ایویں رستہ روکیا کوئی ہاتھ چم دیے کوئی منہ چم دیے کوئی پیشانی تے بوسے دین دیے میرے پاس دیکھ رہے ہو اے میری قوم والی مسافر حسین اگے ود کے بھیرا دا دامن پکڑی کھڑوتی ہے تے رو رو کے پیا دی کتھے تیار ہے کتھے پیا وینا ہے بھیرا دا دامن پکڑ پکڑے پیا دی کتھے پیا وینا ہے ہولے آواز دے کے پیا دا بابے نو ملن بابے نو ملن بابے نو ملن رو کے دی پتہ ہی تیرے تو پہلے 9.5 ویر گھروں ٹر گئے بس دے رہو نہ اجے تک بابے نو ملے نے نہ واپس وطن پہ آئے بھیڑ دے پاسے دے کیا دے تم ماں دی جگہ میں رات دی ماں کو اجازت منگی بیٹھا جڑ ویلے مسافر ہے کم نو پتہ چلے نا ماں تے پتر دا پروگرام بن گیا ہے جلدی نال بھیرا دا دامن چھوڑ کے لفظ میرا مصائب دا بھیرا دا دامن چھوڑ کے آدھی لگا وان جے مل پوی نہ غریب بابا تے قدماں تے ہاتھ لا کے آکھی بابا ساریاں دھیاں دا ایکو سوال ہے بابا دھیاں پوچھ دیا ہانے جنہاں دیاں اتنیاں دھیاں ہوئے نو اتنی دیر پردیس رہنے بڑی نسل آباد ہوئے سونی مجلس ہے بڑی سونی مجلس اے میری تمہید آئی اے لفظ جس بندے 4 سن لینے نے انہوں نے اس پاک خاندان دی غربت دا اندازہ ہو ویسی بھیڑا دا سلام کر کے ٹرن لگا تے ماں علیحدہ کونے وچ لے گئی بی بی آدھی وطن پہ چھوڑے نے دشمن زمانہ ہی بڑی احتیاط کری میرا لال وصیت سمجھ کے ماں دیا چند نصیحتاں نو بھلاویں نہ اما حکم بی بی آدھی میری پہلی نصیحت ہے میرا لال رات نو سفر کریں دن نو سفر نہ کریں اوے میں صدقے ہوں رو بھاوے نہیں یہ میری گل سننی ہے رات نو سفر کریں دن کو سفر نہ کریں آبادیاں میں سفر نہ کریں ویرانیاں میں سفر کریں ہر بندہ میرے پاس دیکھ سی بی بی پاک دا واسطہ پتر دا سونا متھا چمکے پیشانی تے بوسا دے کے رو کے آدھی اس واسطے پہ آکھ دیا آبادیاں میں سفر نہ کریں ویرانیاں میں سفر کریں قاسم میرا لال بھاویں لکھاں دا مجمع ہوئے نا تسی دور تو سجھانے جاندے میرا لال تھوڑی خوشبو بکھری ہے ہائے ہائے کوئی سندا ہوئے تا آج بھی ہر ذریعے ایک خوشبو آ رہی ہے
تھوڑی خوشبو وکھری ہے. اچھا ماں بی بی آدھی میری تیسری نصیحت ہے جے کوئی وطن پوچھی وطن اپنا مدینہ نہ دسی جے کوئی ذات پوچھی ذات اپنی سید نہ دسی. اس تو اگے غربت دا لفظ ہے کوئی نہیں ورنہ میں ہور محنت کردا. شریف لوگوں ٹر پیا میں قبر چما انہاں بزرگ ذاکراں دی جنہ بکھرے ہوئے قرآن دے ورق اکٹھے کر کے تے اج دے ذاکراں نوں تسبیح دی شکل بنا کے دتی. شریف لوگوں تاریخ دے کیوں پیا میں آکھنا تاریخ دے ورق بالکل خاموش ہو گئے. میں کافی کوشش کی تھی لیکن حوالہ میں نے مل نہ سکیا. تاریخ دے ورق بالکل خاموش ہو گئے. اللہ جانے کیڑے ویلے مدینے وچوں نکلیا میرے ویکھنا ہے تے کیڑیاں راواں تے رلدا رلدا ہے ہلے شہر وچ پہنچیا. آیا میں صدقے ہلا زوار بیٹھے ہو سو ہلا کربلا تو نزدیک ہے بغداد تو تھوڑا جا دور ہے. ایک مسجد وچ پناہ مل گئی. مسجد دے کونے میں چھپ کے بہ گیا چپ کر کے بہ گیا. نمازی آندے رہے نماز تو فارغ ہو کے ٹردے رہے. آخر تک نمازی آئے نام اس کا ابو بصیر ہے. اس پڑھی ہے نماز تے مسجد دے چوں کونے میں نظر ماری ہے. ایک میلے جے لباس والا کوئی مسافر نظر آیا ہے. یہ اپنے آپ کو آدھا اس دی خیر ہے تو اپنی عبادت کر. کوئی بندہ پوچھو میرے کو جائے گا عباس یہ نماز دے بعد کیڑی دعا منگدا ہا تے کیڑی عبادت کردا ہا. یہ رو کے اچے وین کر کے پیا دا او میرا ستواں امام کڈا قیدا لب مکسن نہیں تے وطن تے دھیاں نو وج مل سے. بسم اللہ. ستویں امام دا نام آیا. اس دل سونی میں کیویں عرض کراں مسجد دے کونے وچ قاسم آیا ہے آ کے ابو بصیر دے گل وچ باہاں پائیاں کافی دیر ایک دوجے دا منہ چم کے ایک دوجے نو گل لا کے روندے رہے. اے جویں پرانے شیعہ ملدے آئے نا پہلے مکان دیندے آئے پھر حالات پوچھدے آئے. رومن تو افاقہ ہویا پوچھیا ابو بصیر نے کون ہے مسافراں اس شہر تیرا کوئی جانن والا کوئی نہیں مزید تیرا کوئی تعارف. ایک پاسے منہ کر کے جس کا نام چاہ کے وین کی تھی میں اس کا منن والا. کون پیا سندا ہے میں کہ پیا آکھنا جس کا نام چاہ کے وین کی تھی نا میں اس کا منن والا. تیرا بھی امام ہے اور میرا بھی امام. جن ویلے ابو بصیر نو اپنے شہر وچ کوئی رومن والا نظر آیا نا اس کی محبت ود گئی. پیار نال گھر لے آیا. ہر بزرگ کو میں ایویں سنیا ہے گھر دے نال علیحدہ حویلی بھی ٹھہرایا. سونا کھانا پیش کیتا ٹھنڈا پانی پیش کیتا. تھکا ہویا ہا نا سفراں دا رات نو جلدی نیندر آ گئی. جا پیو غریب نو خواب وچ مل پیا اگے سفر نہ شروع کری باقی دن زندگی دے ایسے مومن دے گھر گزار. تیری مدینوں نکلن دی حکومت نو مخبری ہو گئی ہے. جیڑا بندہ رومن واسطے آیا ہے آج دی مجلس دا میں پہلا لفظ مصائب دا پڑھن لگا بابا بابا کر کے بستر تے بیٹھ کے رومنا شروع کیتا. ابو بصیر قریب ہا آ کے شہزادے دے قدماں تے ہاتھ لا کے آدا مسافر کیا کوئی ڈراکلا خواب ویکھئی یا خدمت وچ کوئی کوتاہی ہو گئی ہے. اور رو کے آدھا نہیں ڈراکلا خواب نہیں ویکھیا میری امید مک گئی ہے. میں جس نو ملن پیا ویندا ہاں اس مینوں منع کر دیتا مینوں ملن نہ آویں. بڑا روئے ابو بصیر ایک پاسے منہ کر کے آدھا ہاں تینوں تے آ گیا نا مینوں ملن نہ آویں تے مینوں ٹردے ویلے آ گیا اس نو آون نہ دیویں. ماتم سونا لگدا مجلس وچ سر چاویں میرے نال تہاڈی نسل آباد ہوے. بڑی سونی مجلس. میں بسم اللہ کراں مینوں ٹردے میں بسم اللہ کراں مینوں ٹردے ویلے فرما گیا اس نو آون نہ دیویں. بس خیرات مل گئی تھانوں بھی مل گئی مینوں بھی مل گئی. ہن میں تھوڑی جی جلدی کر کے جناب نو سلام کر لگا. پیر پکڑی بیٹھا ہے ابو بصیر شہزادے پاک دے آدھا میرے کو لکھوا لے آج تو بعد گھر تیرا اسی سارے گھر والے تیری خدمت واسطے اس گھر چ راسوں وہ بھی تیری اجازت نال. ایک باری آنکھوں سنا بھلا ہو بھی کہ میں تاں پہ آکھدا بھلا ہو بھی اجڑیاں دا احترام کوئی کر. نوجوانوں چٹی داڑھی والے بزرگوں قبول فرمائے. 100 دن زندگی دے گزرن لگ گئے. سارے پرانے بزرگ ہی فرمیندے آئے دھی
ابو بصیر دی جڑ ویلے سن بلوغت نو پہنچی نام عاصم ہے ایک دن وکھریاں بند کمرے چ اپنی بیوی نال صلاح کر لگا بلا ہوے جے تیری اجازت ہوے تے اس شہزادے نال عاصمہ دی عقد کراں چا عورت دی ضرور کار انکار کوئی نہیں لیکن عقد کرن تو پہلے اس مسافر دا کوئی حسب نسب ضرور پوچھ یہ بھی تو سن لیا میں کیا آخیا حسب نسب ضرور پوچھ لے بڑا روئے ابو بصیر جڑے ویلے آکھے نا حسب نسب ضرور پوچھ لویں ہاتھ دا اشارہ کر کے آدھا کوئی اگے لفظ نہ آکھ جاویں متا گناہگار ہو جاویں تینوں نہیں پتا جدا صبح دی نماز پڑھ کے حویلی وچ نکلدا ہے مینوں موسیٰ کاظم نظر آندا ہے تھوڑی نسل آباد ہوے ایک کوئی ضرور رلیا ہویا سید جلدی کرا تھوڑی جئی شادی والا دن آ گیا مسلط تشریف فرمائے ایک رومال پس ویندا ہے دوجا رکھدا ہے دوجا پسدا ہے تریجا رکھدا ہے روندا ہے سہیلیاں ابو بصیر دی دھی آسمان دی ون کے اطلاع دیتی عجیب مغموم بندے نال تیری شادی پی ہوندی ہے بلا شادی والے دن کوئی بن رہا روندا ہے آسما پیو نو بلایا بابا ابو بصیر ون شہزادے نو آکھ اسی شادی دی تاریخ اگے کر لینے ہاں جے وطن تے کوئی بھیڑی ہے نہیں تا بولا ابو بصیر آیا شہزادہ میں نے احساس ہے شادی ویرا بغیر بھیڑا بغیر سونی نہیں لگدی جے کوئی وطن تے بھیڑی ہے نہیں تا بلا لے اس ویلے ایک پاسے منہ کر کے اوکھی کروٹ بدل کے آدھا تینوں کیا پتہ ہے میریاں بھیڑی کدی گھروں باہر آئیاں سونی مجلے سے اللہ پترہ نہ کوئی غم نہ ہوئے تو میں بھی بالکل قریب آ گیا شادی ہو گئی شکریال علیہ ایک سال دے عرصے دے بعد اللہ ایک دھی عطا کی تھی اس کم والی بھیڑ تو جدا ہویا کافی وقت گزر گیا ہے نا ایسے پاک بھیڑ دے نام تے دھی دا نام فاطمہ رکھیا سرکاری سبیل تے نوکری مل گئی صبح ونجیا دیگر لے ولیا 3-4 سال گزر گئے جلدی نال گزر گیا وقت پتہ ہی نہ چلیا 4 سالاں دی شہزادی نال کدی کلیاں بہ کے ویڑے وچ گلاں کریا معمول دے مطابق ایک دن سرکاری سبیل تے آیا ہے تے نوکری تو واپس آیا ہے تے دھی نو آدھا بستر بنا اے میرا لفظ ہے تے تھوڑی عبادت ہو ویسے دھی بستر بنا کے نال ہی سینے تے لیٹ گئی تے آنکھ لگی بابا اکثر میری ماں میں نے پوچھ دی ہے تے ہن کدی کدی میرے ذہن وچ بھی کدی خیال آندا ہے بابا سانو ماواں دھیاں نو کدی کچھ اپنے متعلق بھی فرماویں رو پیا دھی نو گل نہ لا کے جے پوچھ لے تے اج میں کچھ دسے نا ایک بادشاہ وطن تے بڑا سونا پیا وسدا ہاں ریت نو اس دا وسنا پسند نہ آیا کمینی ریت نے اس بادشاہ نو ایک صحرا وچ گھیرا پا کے مار چھوڑیا اس تے پتر مار چھوڑے اس تے بھرا مار چھوڑے اس دیاں دھیاں تے بھیڑاں نو قیدی بنا لیا شکریال علیہ سر چا بنایا فرمیندے نے ایک 4 سالاں دی تیرے سن دی اس دی دھی آئی جس دا نام سکینہ ہا مسلمانہ سکینہ نو زندان تڑپا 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 کے مار چھوڑیا دھی سوڑی داڑھی دا بوسا لے کے دی بابا ایو میں پوچھ دیا میں نو دسا نہ او جڑی سکینہ ہائی او میری کیا لگ دی ہے میں کلیاں سارا دن نہیں پڑے سارے رو رہے ہو شالا پتران دا کوئی غم نہ ہوئے ایسے غم وچ روو اس غم دے سوا دنیا دے کسے ہور غم وچ نہ روو دین سینے نہ اللہ کیا دا میرا بچہ او سردار آئے اچھی انہوں نے نوکر میں بسم اللہ کر رہا ہوں سارے شامل ہو بس قبول فرمے سو معمول دے مطابق سرکاری سبیل تے بیٹھا ہے ایک مسافر آیا ہے اس نے پانی پلایا بے ساختہ کربلا دے پاسے منہ پھر گیا تے رو کیا داؤ میرا مظلوم دادا کیڑے جرم وچ مسلمانہ تیری اولاد تے پانی بند کیتا انسان ہی پہ پیندے نے حیوان ہی پہ پیندے نے سبیل دا ایک ساتھی ملازم ہے ایک کمینی ماں دا پتر اس نے شک گزریا ہے ایک قریب آ کے بی بی زینب دی چادر دا واسطہ ہی میں نے دسا تو ذات دا کون ہے رو کے فرمیندے نے بڑا اوکھا واسطہ دیتا ہی میں ذات دا سید ہاں شریف لوگوں دیر نہیں کی تھی ایک کمینہ بازار آیا انگورا میں زہر ملا کیا دے جے تو سید ہے تو میں اجر رسالت لے آیا
ایک دانہ تروڑ کے منہ چ پایا نال ہی جگر تے ہاتھ آ گیا کمینہ آدھا ہور کھا رو کیا دے نہیں میں اللہ دی کائنات چو غریب ہاں جس دی میت ہی بھیڑا کول پہنچاون والا کوئی نہیں دیواراں دے آسرے نال گھر پہنچیا مکدی میری اج دی نوکری خون دی الٹی آئی 4 سالاں دی شہزادی پاک ڈر گئی کمبدے ہوئے ہتھاں نال بستر بنایا تے فرمایا دیر نہ کر فاطمہ میرا لال نانکی حویلی وچ جا تے ماں نو آکھ ذرا جلدی آوے ایتھے ایک لفظ مصائب دا جڑا رک کے میں مجلس نو سنویندا ہونا دھی ٹری ہے ویکھیا کہ آئے ماں مسند تے نہیں کرسی تے نہیں چار پائی تے نہیں ہلے شہر دیاں چند مستورات رلے آسماں مٹی تے بیٹھی ہے تے سسکیاں بھر بھر کے رو رہی نے جڑے ویلے دھی آکھیا نا میرا بابا پیا بولندی تے آسماں آکھیا پیو نو آکھ انتظار کرے میں ہنے آنی ہاں جڑے ویلے شہزادی پاک آ کے بابے دسیا نا ماں دی میں ہنے آنی ہاں قاسم مٹی دی بک بھر کے دھی دے سر وچ پائی فرمایا ہن جلدی جا تے ہن جلدی چلی آسی والا وچ مٹی پا کے شکرال والے جڑے ویلے فاطمہ نانکی حویلی دے دروازے تے پہنچی نا اس ویلے آسماں مٹی تو تڑپ کے اٹھی کیوں یتیمہ والی حالت بنائی ہوئی آ دھی رو کے آکھیا اماں جلدی آ میرا بابا اکلا تڑپ تڑپ کے مردا ہے دوڑی آسماں آ کے شہزادے دے پیر پکڑ کے آدھی شہزادہ تو بلایا میں آون وچ دیر کیتی ہے قاسم آدھا دیر تک کر چھوڑی گئی میں پوچھ سکتا بھلا دیر کیوں کیتی گئی قدمہ تے ہاتھ لا کے آدھی ناراض نہ ہو گیا ہے اسا تے کسے نو نہیں دسیا اسی تے آپ چھپ چھپ کے پہ رونے آ قاسم آدھا میں نو دسا نہ کہہ کو پہ روندے ہو اچا وین کر کے آدھی آج تریجا دن نے بغداد سارے 7ویں امام نو زہر مل گئی ساری نسل آباد ہوئے بستر تے تڑپیا ہے حقل مار کیا دے ہائے وہ کسے اور خیال چ نہ روی زندگی دا کوئی پتہ نہیں میں اللہ راسی دا بابا میں مسافر دا بابا آسمان سار تو چادر لہائیے حویلی وچ آئیے آدھی بابا ابو بصیر جلدی مینوں اج پتہ لگا تو تیرا حق نہیں بنتا تو میں بسم اللہ کر رہا سارے رو رہے ہو تھانو کیڑی دعا کرا اسے گام چ رہو کیڑا بندہ جڑا نہ وین کرے سر چاوی میرے نال ملی نیاز حسین ابو بصیر آئے شہزادے دے پیر پکڑ کے دے شہزادہ میں کی پیا سننا اس ویلے شہزادے پاک دی آواز آئی اے مومن مرا دی آباد روے او بھی راضی خدا دی او ذرا نیڑے آتے کو میں سمجھاوا آتے آکھا گال سلا دے او میری دھی مظلومہ مغمومہ دی او کری امتی سونی مجلس اللہ پترا دا کوئی گل نہ آخری گلا میں نوکر جو ہویا میں غلام جو ہویا او میری دھی مظلومہ مغمومہ دی او کری امتی نال نا شادی او میں پتر ہاں موسیٰ کاظم دا میری دھی سید اکڑا نہیں بالکل قریب ابو بصیر دھی نو آدھے تو ہاتھ تے پیر بڑا میں بازار چو کفن گھلنا سر چاہویں میرے نال ملنی زندگی دا کوئی پتہ نہیں کفن چایا ہوئے 15 منٹوں کے بعد کفن چاہ کے دروازے تے پہنچے دیکھا دروازہ اندر والے پاسو بند ہے دروازہ کھٹکھٹایا نہیں کھلیا پھر کھٹکھٹایا نہیں کھلیا تیجی بار حقل بلند کر کے دے آسمان دروازہ کھول میں کفن گھلا دروازہ کھول میں
کفن گن لایا دروازہ کھول میں کفن گن لایا دھیروں دھیروں دی دروازے دے اندر آ کے مٹی تے بہ گئی آدھی بابا اندر نہ آوی ساڈے گھر چ پردہ ہے آیا میں صدقے ہوا ابو بصیر دے آسماں دھیاں دے پیواں تو پردے نہیں ہوندے کیوں پئی آدھی بابا اندر نہ آوی ساڈے گھر چ پردہ ہے اس ویلے آسماں دی آواز یہ بابا میرا تیرا پردہ نہیں میت دے وارث آئے ہوئے میں نہ بسم اللہ کرا میت دے وارث آئے ہوئے ابو بصیر پوچھتا میرا بچہ کہڑے کہڑے وارث آئے ہوئے اچا ویل کر کے آدھی بابا ماتم کرو ماتم کرو ماتم کرو غریب دا دوجیوں دی ماں دا پاسا زخمی ہے دوجی دا سارے زخمی ہے بسم اللہ کر کفن چاہ کے بدستور دروازے تے کھڑوتا ہوا ہے شریف لوگوں مزید 15 منٹ گزرے دونوں میڈیاں سینی مٹی تٹھیاں نے آسماں نے سار تے ہاتھ رکھ کے آدھی نے آسماں ہن اللہ دے حوالے آسماں قدماں تے ہاتھ لا کے آدھی سینی رکو پتر دیا مکانا آپ چلو اس ویلے میری وڈی پاک سین دا ویلا ہے آسماں ہن مجبور نہ کر او نہیں دل قابو وچ ریا او تے کو خبر نہیں اسا اجڑیاں نو ہن پگ بغداد دا پیا حضرات